میلیاں ٹھیلیاں وچ جا کے اپنی جوانی نو داغدار کردا ہے آندا آؤ قوالی سناوی ہے آؤ جناب کھیل کود دا میڑا لگنا ہے تے جا کے ویکھاوی ہے لیکن میرے نبی نو ہجے توڑی رب نے نبوت دتی نہیں ہے نبوت جا کے 40 سال ملی ہے لیکن میرے نبی جوانی دے اندر 15 تو 40 سال دی عمر تک میرے سونے نبی محمد کدی میڑے آتے نہیں گئے حالانکہ اوکاس دا میڑا بڑا مشہور ہاں ہاں مکہ دی وادیاں دے میڑے تے ٹھیلے بڑے مشہور لیکن میرے سونے نبی محمد کریم کدی جاندے نہیں بلکہ معبودان باطلا جڑے اللہ تو علاوہ لوگاں نے خدا بنائے ہوئے لوگاں نے الہ بنائے ہوئے انہاں دا نام تک سننا بھی میرے مصطفیٰ نو گوارا نہیں انہاں دا نام لینا کی ہے بلکہ نام سننا ہی میرے مصطفیٰ نو گوارا نہیں آج جوانی جڑا دے